منیا نہ جائے اس وقت تک بندہ دائرہ اسلام وچ داخل نہیں ہو سکتا. ایک اور اللہ دے رسول نے نقطہ فرمایا ہے کہ من کان آخر کلام لا الہ الا اللہ داخل الجنۃ. علماء کرام واسطے جس بندے نے آخری کلام صرف ایو کچھ کیتی لا الہ تے پھر مر گیا داخل اتھے انج نہیں آکھیا کہ لا الہ الا اللہ محمد الرسول اللہ جے توڑی نہ آکھ کے مرے بہشت وچ داخل نہیں ہونا. اسلام دے ابتدا وچ کافر اگر کفر چھڈ کے اسلام والے پاسے آون لگے اتھے شرط ہے کہ آکھے لا الہ الا اللہ ہو. تے جے مسلمان اپنی زندگی چھڈ کے تے موت دے میدان وچ جان لگے اللہ پاک دے رسول فرمایا ہے صرف لا الہ الا اللہ آکھ کے اگر مر جاوے تو سیدھا بہشت. یہ تو مسئلہ علماء نے حل کرنا ہے. چلو میں بحیثیت طالب علم ہون دے عرض کر دینا. اسلام وچ آن واسطے محمد دا شرط ہونا تے جہان وچوں نکلن واسطے محمد الرسول اللہ دا شرط نہ ہونا. یہ اس بات دی دلیل ہے کہ دائرہ اسلام دے اندر آدمی آوے چونکہ اس نے انسان بننا ہے. انسان بنان واسطے اللہ نے محمد دی صداقت شرط رکھی. ہون دائرہ اسلام وچ داخل ہون دے بعد محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم دا وجود چونکہ منیا تے تد اسلام وچ آیا ہے. ہوں اسلام نو چھڈن لگیا اللہ فرماندا ہے جلدی کر کے تیری اساں مغفرت کرنی ہے. او یار توڑے محمد الرسول اللہ نہ بھی آکھے تاں بھی تینوں بہشت داخل کر دے کیونکہ تیری ساری زندگی محمد دے اشارے تے چلی ہے. ہن زبان نال اقرار کرن دی ضرورت نہیں. زبان نال صرف لا الہ الا اللہ آکھے تے مر گئے داخل الجنۃ. یہ کیا مطلب کہ ایسے آدمی کو حساب کتاب بھی نہیں ہوتا. قبر دا سوال جواب بھی یہ قبر دا سوال جواب ہوئے تو داخل الجنہ جزا جڑی ہو واقع نہیں ہو سکتی. معلوم ہوا جس آدمی دے آخری زندگی دے وچ آخری کلمہ ہی نکلیا لا الہ الا اللہ او براہ راست بہشت وچ گیا ہے. نہ قبر دا سوال و جواب نہ میدان حشر حساب کتاب. بغیر حسابوں اللہ نے بہشت داخل کر دیا. کیوں؟ اس واسطے کہ اس نے زندگی جو گزاری ہے محمد دے اشارے دے اتے کہ محمد پاک انسانیت دا چولا اس نو پوا چھڑیا ہے. لہذا ہن موت دے پٹڑے تے آیا ہے تو صرف او دا وجود ہی گواہی دے رہا ہے کہ اس دے ایک ایک انگ دے اندر محمد دی سچائی موجود ہے. ہن صرف لا الہ الا اللہ آکھنا دا فرض ہے. بہشت دے داخل ہونے چ اللہ پاک پھر ڈھل نہیں لگن دے. بہرحال سب تو بڑا بد نصیب تے بدبخت بندہ ہے جس نے اس دنیا دی زندگی وچ محمد پاک دی اتباع نہیں کی تھی صلی اللہ علیہ. پیر دا آخا منیا ملا دا منیا علامے دا منیا شاہ تے گدا تے مفتیاں دا منیا چھوٹیاں اپنے تے مخدوماں تے ڈوما دا من لیا مولیاں دولیاں تے انہاں دے سر تے پولیاں دا من لیا. ہر کسے دا آقا توڑو روڑو تے ملنگاں تے مجھو ننگیاں دی گل من لئیے.
وزیراں تے نقشیراں بے نظیراں دی گل من لئیے، صدراں تے امیراں کبیراں دی من لئیے، مگر او دے کولوں ایک کم نہیں ہویا، محمد دی اتباع اس نے نہیں کیتی۔ اللہ پاک دے کاغذاں وچ بندے دا تخم نہیں ہوندا، حتیٰ کہ عام حیوان ہی نہیں ہوندا، اولئک کل انعام بل ہم اضل، او خنزیراں دی لسٹ وچ داخل ہو سکدا ہے، انسان دا تخم نہیں ہو سکدا۔ سب تو بڑے اچے نصیب والا وہ بندہ ہے جس نو اس دور وچ اتباع محمد مصطفیٰ دا شوق لگ گیا، جس دے دل دے اندر شوق پیدا ہو گیا ہے اتباع محمد مصطفیٰ دا۔ انجے سمجھے میری چولی وچ اللہ دی وحدت دا 14ویں دا چن آ گیا ہے، انجے سمجھے تمام 1,24,000 پیغمبر دا سر میری گود چ آ گیا ہے، انجے سمجھے محمد دی نبوت نو اس نے اپنے سینے چ ٹکانا دے دیتا ہے، انجے سمجھے 14 طبق دی کائنات نو اللہ نے دی غلامی وچ لا دیتا ہے، حتیٰ کہ عرش معلا بھی اس بندے دے دیدار واسطے ترسدا ہے جڑے بندے دے دل دے اندر محمد کریم دی اتباع دا شوق۔ یہ جا بندہ مر جاوے تو اہتز العرش، عرش کمبنا شروع کر دے گا، تے کمبدا ڈر تو نہیں، خوشیاں تو کمبدا ہے۔ شکر ہے کہ بندے دا روح میرے کولوں آ کے اتنے میرے تخت تقدس کے تلے آنا ہے، اس واسطے اہتز العرش، عرش جڑا ہے اللہ پاک دا، حالانکہ اللہ دی جلوہ گاہ الہی عرش، اس باوجود خوشی تو وہ تھراندا ہے، چراندا ہے، فراندا ہے، پھراندا ہے کہ اس آدمی دا روح اج میرے تقدس دے جمال دے تحت آ رہا ہے، جس بندے دے دل وچ اتباع محمد دا شوق چھڑا پیدا ہو گیا ہے، اللہ پاک عرش دے دل وچ بھی اس دی محبت دے دام پیدا کر دے۔ تے بڑا بد نصیب، بدبخت، بڑا لانتی، آنکھوں بڑا سور ہے، بڑا بے آسودہ ہے انسانیت کولوں جس نو اس دور دے اندر اتباع محمد الرسول اللہ دا شوق پیدا نہیں۔ تھوڑا جہا کھولیے اللہ دی توفیق نہ کہ نہ کھولیے تو پھر وقت تساں 50 جیسو نا، اللہ پاک مینوں بولن دی توفیق دے تو تمہیں پہچان دی توفیق۔ گل ساری مکدی ہے اتباع محمد تے صلی اللہ علیہ وسلم۔ اللہ پاک قرآن مقدس وچ فرماندا ہے 1,24,000 پیغمبر دی گل من لو تاوی میں راضی کوئی نہیں تھوڑے، مینو رب ہون دی قسم ہے میں تانوں تے راضی نہیں۔ 1,24,000 پیغمبر یا کم و بیش نبی، انہاں ساریاں دا آکھا من لو تب بھی میرا تہاڈا کھاتا صفا۔ ہاں من یطع الرسول اے میرے محمد دا آکھا من لو تے تہاڈا میرا گھر ہکو ہو گیا۔ من یطع الرسول فقد اطاع اللہ، جڑا میرے محمد دا آکھا من لوے انہیں سمجھے میں خود اللہ دا آکھا من لے، اور بھاویں سارے جہان دے پیچھے لگ جاؤ میں راضی نہیں ہوں۔ کوئی امیر دے پیچھے لگے، کوئی امام دے، کوئی کسے، بلکہ باقی انبیاء دے پیچھے۔ اللہ کے رسول نے فرمایا سی کہ لو بدا لکم موسیٰ، اے ہن اپنی محفل چ بیٹھے ہیں سارے بڑے اٹکیلیاں لیندے، بڑی بشاشت نال، بڑی رشاشت نال، بڑی وجاہت نال، بڑی بہشت نال، بڑی خوشی نال، تے اچا چیت آ ونجے موسیٰ علیہ السلام اتھے۔ جی موسیٰ علیہ السلام آ جاوے بغیر کسی پروگرام دے آوے، اچانک آ جاوے تے واتبعتموہ،
تہاڈیاں نظراں اودے پیچھے لگ جان وترکتمونی تے میرے اللہ تہاڈی نظر جاوے چک اچھا چیت آن والا موسیٰ علیہ السلام اچانک آیا ہے تے تسی اچانک آون والے نو عام طور تے آدمی بڑے اچنبے نال دیکھ دے تسی دیکھن لگ جاؤ موسیٰ میرے بھائی دی طرف وترکتمونی تے میرے اللہ تہاڈیاں نظراں ہٹ جان اللہ کے رسول کے فرمایا لَزَلَلْتُمْ عَنِ الْهُدَىٰ قیامت توڑی ہدایت دی پٹڑی تے تسی نہیں چڑھ سکتے قیامت تک لَزَلَلْتُمْ عَنِ الْهُدَىٰ یہ تے صرف ہے نا موسیٰ علیہ السلام وال تکنا معلوم ہوا محمد دے ہوندیاں اور کسے پیغمبر دے ویکھن دی بھی اجازت بولو اللہ دے پاک رسول دے ہوندیاں اور کسے وال دیکھن دی اجازت بھی نہیں تے اللہ دے رسول دی بات دے ہوندیاں کسے پیر فقیر دی گل منن دی اجازت ہے اللہ فرماندا ہے جے تو آکھے کہ میرا پیر یا میرا مولوی بھول نہیں سکتا کہ تیرے نال دا کافر جہان چ کوئی نہیں کیوں کنٹرول ہے تو میرا محمد دے اوتے ہے ذمہ واری چاہیے تو میں محمد دی چاہیے تیرے پیر دی تو میں ذمہ واری کوئی نہیں نہ چکی ہوئی یہ سارے دی ذمہ واری میں چکا کہ پھر میرے محمد دا کمال کیا ہے محمد دا کمال تے ایو ہے کہ محمد ہوٹ ہلاوے تبھی میں کہنا وکیل ہی یا رب او فرشتے ہو مینوں محمد دے زمین دے ہوٹاں ہلایا دی قسم کیونکہ گنجائش ہی نہیں کہ میرے محمد کی زبان جو غلط بات نہیں چل سکے کہ جی انہیں تیرا پیر تے تیرے مولوی دی تھارٹی ہوئے تو پھر تو میرے نبی نال شریک بنایا ہے تے مشرک بنن والا وہ کافر ہوندا ہے بھاویں اللہ نال مشرک بنے تے بھاویں کسی غیر اللہ نال یہ مقام صرف میرے محمد کا ہے کہ اکھا نوٹ کے ابھی اتباع کرنی ہے اور کسی دی تھارٹی جی میرے رسول دی گل سن کے جی سوچیں تو کافر جی اور کسی دی گل سن کے بغیر سوچے دے مننے تو کافر گل سمجھ آتی بھائی میرے رسول دی گل سنے تے سوچیں پہ گیا تو کافر ہیں اور کسی دی گل سن کے تے آکھے آ مننا وسا تے سوچے بغیر مننے تا کافر ہے کوئی فرق کا پتہ لگتا پیا یہ ایک نقطہ جو قوم نو یاد ہو جاندہ اللہ دی قسم ہے جی دو مذہب دنیا چ نہ ہوں بغیر سوچے مننا ہے تو محمد دی بات نو مننا ہے جی سوچ کے مننا ہے تو ہور باقیاں دی حتیٰ کہ موسیٰ علیہ السلام دی گل آوے تاں سوچ کے مننی پیسی حتیٰ کہ عیسیٰ علیہ السلام دی گل آوے تاں سوچ کے مننی پیسی بغیر سوچے دے مننا ہے تو صرف محمد رسول اللہ دی تسی کہندے سوچے پیا تے بندہ گیا یہ ہے اس واسطے جڑا محمد پاک تو الگ ہوئے ورنہ محمد دی گل وچ سوچے پیا تے بندہ گیا محمد پاک دی بات اج کر کے چپ کر کے مننی ہے بھاویں سمجھ آوے تے بھاویں نہیں آکھنا سرے تسلیم خم ہے جو مزاج یار ہے خطبہ دے رہا اللہ دا پیغمبر کہ دھوپے تپدی دھوپ تے دو صحابی آ رہے ہیں کڑکدی دھوپ ہے پتھریلے علاقے وچ اللہ دے رسول پاک دے اگوں ایک آدمی اٹھیا تے نبی پاک فرمایا اے جلس بیٹھ یہ اجلس دا لفظ انہاں آندیاں ہویا صحابیاں دے کنا تے پیا اٹھے ہی دھوپے بیٹھ گئے چیراں دے بعد ایک صحابی نے عرض کیتا ہے یا رسول اللہ وہ دو بندے دھوپ تے بیٹھ کے خطبہ سن رہے ہیں پتہ نہیں نہ کوئی منت منی ہوئی سی کہ دھوپ پہ بیٹھ کے اسی نبی کریم دی تقریر سننی بابے نے جواب
یا تو انہوں نے کوئی منت منی ہوئی سی یا کسی مغالطے وچن یا کسی کوئی جبر کر دیتا ہے کہ ادھر نہیں آنا. اللہ دے پاک رسول نے بلوا بھیجا تے فرمایا ما خطبکما، کیوں کی گل ڈبتے تے چہرے بھی سیاہ ہو گئے، پسینہ پسینہ ہو گئے. سورج دی تموزت تے تمادت تے شوٹنگ تے حدت نے تڈے چہرے دے پیٹرے بدل کے رکھ دیتے. کی وجہ ہے؟ کیوں بیٹھے آیا کہ جناب تسا آپ بٹھایا ہے اپنی مرضی نال تے اسی نہیں بیٹھے. اسی آ رہے سا جناب دی آواز ساڈے کنا تے پئی ہے اجلس بیٹھ جا. اساں سوچیا ہے تے ایمان نے آخیا ہے ہوں تسی سن لیا کہ بیٹھ جا. اگاں جے قدم تساں پٹیا تے اساں ایمان ہو رہی تے دل وچ کوئی نہیں رہن لگے. نہ ایمان نے اجازت دیتی ہے نہ اگاں پیر پٹ کے گئے ہیں. نبی کریم انہاں نوں آدن اگے آ جاؤ، دعا نوں سینے نال لایا، متھا چومیا دعا دا تے فرمایا مینوں رب دی قسم ہے دن قیامت دے بہشت وچ میں داخل نہیں ہونا جے تیری تینوں انگلیاں نال پکڑ کے نال نہ لے. کرو پترا مارا نہ ماری توجہ ہے گل سمجھتے پہ. محمد دی اتباع وچ سوچنا نہیں، ہورا دی اتباع بغیر سوچ دے کرنی نہیں. جے تو آخیا میرا پیر نے سچ ہی آخیا ہے، میرے مولوی نے سچ ہی آخیا ہے تے سوچیا نہیں پرکھیا نہیں تے پھر تیرے نال دا کافر 14 طبقہ دے اندر کوئی نہیں. کیوں جو محمد دی اتھارٹی ہے جڑی تو اپنے پیر تے مولوی نو دتی ہے، بھاویں چھوٹا تے بھاویں وڈا. تے جے کر اللہ دے پاک پیغمبر دی گل تیرے کنا تے پے گئی ہے، بھاویں کوئی مولوی منے تے بھاویں نہ منے، تو ایو کو جاکنا ہے لگا تکیا تحیر پہ شباب اپنا لٹا بیٹھے. اسا اللہ کریم دے دربار دے اندر اللہ نو بھی جاننے تے محمد دی وجہ تو، وحدت دا پتہ تے محمد دی وجہ تو، خلوت دا پتہ تے محمد دی وجہ تو، جلوت دا پتہ تے محمد دی وجہ تو، عزت دا پتہ تے محمد دی وجہ تو، امامت دا پتہ تے محمد دی وجہ تو، عبادت دا پتہ تے محمد دی وجہ تو، امانت دا پتہ تے محمد دی وجہ تو، تلاوت وجاہت سجاعت صباحت ملاحت انابت انابت تلاوت ریاضت وجاہت امارت صدارت قیادت. ایک تک تکما جڑا اللہ کریم نے دیتا ہے انسانیت کے با مقام نو، وہ اگر سارے دا سارا مرکز تو سمندر ہے تو محمد. اس واسطے ایسا ہر کسی دی بات نو ٹھکرا سکتے ہیں، محمد کے نقش قدم نو چھڈن واسطے تیار نہیں. دعا کرو توتی کھل جائے نا. اگے اللہ ہی بند کی اتباع آخو نا، اتباع پھر آخو اتباع. اتباع کا کی مانا ہے؟ پیروی کا کی مانا؟ پڑ لینا چور نو من لینا. اتباع کا مانا من لینا نہیں. اتباع کا مانا ہے بغیر سوچے خوشی نال پیچھے بھج پونا. اتباع کا کی مانا ہے بغیر سوچے خوشی نال پیچھے. جویں وچھا وچھی گاں دے پیچھے بھج پیندا ہے نا تے دوڑدا ہے، اونوں طبیعہ کہندے نے. کی کہندے نے؟ عربی وچ اونوں تابیہ کہندے نے. طبیعہ اس بچے بچڑی نو کہندے نے جڑا اپنی ماں دی مامتا دی محبت وچ خوشی نال بغیر سوچے پچھوں
اللہ فرماندا جی وچھی وچھا ماں دے پیچھے دوڑدا ہے انجے میرے محمد دے پیچھے دوڑو، جی وہ سوچے بغیر دوڑدا ہے، جی وہ خوشی نال دوڑدا ہے، انجے خوش ہو کے میرے محمد دے پیچھے چلن دی توفیق تینوں مل جاوے، انجے سمجھو کہ 14 طبق دی کائنات دیاں ہر نیکی دا ہر حصہ میری گود وچ آ گیا۔ بڑا بد نصیب وہ بندہ ہے جس نو اج دے دور وچ مجھو ننگے ملنگاں دی گل تے یقین ہے مگر محمد دی اتباع نہیں، حتیٰ کہ کہاں اگر انہاں دے بنیرے تے بول پوے تے کہندے نے ادا خسم کھانیاں نو نا مراد پتہ نہیں کیوں پہ بھوکدا اج کو رفڑ پئی نہیں، جتنا اینو کہاں تے یقین ہے اتنا محمد دی بات تے یقین ہے تے ادوں پڑھدا لا الہ الا اللہ محمد پاک رسول اللہ پکا مسلمان ہے۔ قانون کدا سخت ہے، یہ دیانتدار آدمی ہوئے تو اس لیے آسان قانون ہو کوئی جی دل دیا امیداں واسطے اللہ تو بغیر ہر چیز کا انکار ہے، انہیں بغیر سوچے دے پیچھے دوڑن واسطے سوا محمد دے ہر دا انکار ہے۔ امید کا مقام آ جاوے تو کلے اللہ تے امید، جی اتباع دا مقام آ جاوے تو کلے محمد الرسول اللہ دے اتباع، اگا کسے ولی دی پیر دی ہونی ہے تو نبی دے بعد ہووے، نبی پاک دے بالمقابل قتل نہ ہو۔ ابو بکر صدیق نے پڑھیا قرآن پاک، حضرت عمر نے بھی پڑھیا قرآن پاک، تو پڑھ رہے نفلاں چ تہجد دی نماز وچ، صدیق اکبر آہستہ آہستہ پڑھتا ہے، حضرت عمر زور زور نہ فارغ ہوئے تو صدیق اکبر آخیا بھائی جی دوسرے مسلمانوں کا خیال کرنا چاہیے، تسی تو ان چکی چلائیے نا، ماشاء اللہ قرآن پاک ان پڑھانے کہ سانو تے اپنی رکعتاں ہی بھول گئی کہ کتنی رکعت 600 دے کتنے چ نہیں، دوسرے دے تو خیال کرنا چاہیے حضرت، نالے یہ کہ بندہ ریاکاری تو بچ جاتا ہے، وچ وچ اندر ہی پڑھنا چاہیے، کیوں جو سناونا کینوں ہے اس نو جڑا دلاں دے راز جاندا ہے ڈڈ کھٹن دی ضرورت کیڑی ہے۔ اپنی دلیل دیتی صدیق اکبر نے، حضرت عمر فرمایا بات سنو بھائی جی ساڈے کولوں وچے وچے نہیں ہوندا، کیوں جڑے خزانے تے آدمی کلاشن کوپ لائے کے تے کھلا ہوئے نا جاگدا چنگا بھلا تے نال دھڑل دھڑل دی آواز ہی نال ہوئے ڈاکو اس پاسے منہ انہوں پتہ ہوندا پہ کو کھلن کھلے والے سائیں، جڑا چپ کر کے کھلوے تو چور آ کے سنگدا چھے چھے کے کتے یار پہ ویکھا ستا پیا کے جاگدا پیا۔ اس واسطے جدو اصا نال ڈز کیتی رکھنے اچا اچا پڑھن دی شیطان تے سنگھن دی گنجائش بھی، جدو شیطان نہیں آتا تو ریاکاری دے سوال ہی پیدا نہیں ہوتا۔ دو دلیلاں دتیاں تے من موہنیاں دلیلاں، کیونکہ آخر محمد دی ایک سجی آنکھے ایک کھبی آنکھے، محمد دے دونوں وزیر ہیں، شمسین ہیں کمرین ہیں بدرین ہیں حالین ہیں، محمد دا ایک سجا بازو ایک کھبا بازو ہے، محمد دے زمین تے وزیر ہیں دونوں، حتیٰ کہ کسی مرحلے تے اگر محمد پاک دی بات اڑ جاندی تے جے توڑی ابو بکر تو عمر تصدیق نہ کر دے وہ توڑی نبی پاک نو تسلی نہیں سی ہوتی۔ نبی علیہ السلام نے انہوں دونوں نے سوچیا بھائی دلیلاں تو تیریاں ہی اپنی جگہ تے بڑیاں اونچیاں نے تے میریاں بھی، پر گل یہ کہ تیری میری دلیل تے کم مکنا ہوندا تے محمد پاک کیڑی مرض دا علاج بن کے آئے، چل چلیے نہ تیری مکنی ہے تے نہ میری مکنی ہے تو محمد الرسول اللہ۔ توجہ ہے؟ اپنی مرضی نال صدیق کہندا ہے میں اپنی مرضی نال اپنی صفائی نال
اپنے دل دے سونے ارادے نال فیصلہ کراں تاں وی میرا فیصلے تے گل نہیں مکدی، مکنی ہے محمد الرسول اللہ۔ تو اج پوچھ پیر جی تسی مراقبہ کیوں کراندے ہو مریدنیاں تو؟ مولوی جی پیر جی تسی جڑے ایڈے ٹک تک لمے طویل لکھدے ہو کہڑے پیو تانوں سبق دیتا ہے؟ توجہ ہے؟ مولوی جی پیر جی تسی جڑی غیر محرم عورتوں کے جرماں وچ بہ کے انہاں دے بازو ناپ لیندے ہو، کہ تہاڈی ماں بہن دے کوئی ناپ لوے تو تانوں تکلیف نہیں ہوئے گی؟ مولوی جی پیر جی تسا اے کم کیتا کیوں کر دو، ختم کیوں کر دو، چالیا کیوں کر دو، فلاں کیوں کر دو؟ او ابو تانوں کہندا کہ میاں نیکی دا کم ہے اے وچ پوچھن دی کیڑی ضرورت ہے؟ اودوں تو آکھ سکدا کہ نیکی ہے جڑی میرے محمد نے کیتی ہے، جڑی چیز محمد نہیں کیتی نیکی نہیں لعنت ہے۔ تیرے اس کلمے پڑھے تے بھی لعنت ہے، تیری اس نماز پڑھے تے بھی لعنت ہے، تیرے روزے رکھے تے بھی لعنت ہے۔ کیوں؟ اس واسطے کہ نیکی اودا نام ہے جڑی محمد کے وجود پیدا ہو۔ تینوں کہنے آخیا کہ اپنی مرضی نال نیکیاں گھر گھر کے کٹی آ گے جے یہ ساریا فیکٹریاں جے مولویاں دے گھر ہوندیاں نیکیاں دیاں تو نبی دوان دی کئی ضرورت ہے؟ محمد تو آیا ہے پہلے نبیاں دی بات نہیں مٹاون واسطے آیا، تو مولوی کی سا کٹ لینا ہے؟ توجہ ہے؟ چلو بھائی جی چلیے محمد پاک کول، محمد الرسول اللہ کی خدمت چاہتے نبی کریم فرمائے نے جی آئے سکھا نال آؤ شالا نت آؤ، میرے اکھیاں دے تارے کیوں آئے ہو؟ صدیق اکبر اپنی دلیل پیش کر دیں، حضرت عمر اپنی دلیل پیش کر دیں، نبی کریم مسکرا کے فرما دین قد اصبتما دلیلاں تے تہاڈیاں ٹھیک نے پر تساں جڑی شے نو ٹھیک آکھو نہیں ٹھیک بندی جے تھوڑی میں محمد نہ ٹھیک آکھ۔ اس واسطے صدیق نہ تیری گل پکنی، اس واسطے عمر ہے تے تو اللہ دی زبان تے جف مگر تیری گل نہیں پک سکتی، میریاں گلاں پکنیاں، اس واسطے میں حکم دے رہا صدیق تو تھوڑا جہا اچیرا پڑھیا کر، عمر تو تھوڑا جہا جھکا پڑھیا کر، نہ تیری پکے تے نہ وہ دی پکے، جے پکے تا محمد سچے دی پکے۔ وہ بڑے اچے بخت والا ہے بندہ جس نو اج دے دور وچ شوق لگا ہے تے اتباع محمد رسول اللہ دا شوق لگا ہے، مولویاں نالو کٹ گیا ہے، پورا نالو کٹ گیا ہے، شاہ نالو کٹ گیا ہے، خانہ نالو کٹ گیا ہے، گداواں نالو کٹ گیا ہے، اداواں نالو کٹ گیا ہے، پھراواں نالو کٹ گیا ہے، ماپے کو لو کٹ گیا ہے، بہنا بھائیاں کٹ گیا ہے، رشتے نالو کٹ گیا ہے، خاندان کو لو کٹ گیا ہے، خیلاں کو لو کٹ گیا تے لڑیاں کو لو کٹ، ساری کائنات کو لو کٹ گیا ہے، مگر گرے بان وچ جان کے ویدا ہے اودے وچ ایک دھاگے دی تند کھلوتی ہے جڑی تند محمد رسول اللہ دی سنت کو لگدی ہے تے دل وچ آ کے جڑاں جم جاندیاں، جو ساری کائنات نالو کٹ کے تے جو کٹیا ہے صرف محمد دی وجہ تو، کٹیا ہے صرف اللہ دی وجہ تو نہیں، یہ اچلا نمبر ہے، اللہ دی وجہ تو ہونا ہے تو آلہ نمبر ہے، اس کو تھلوا نمبر ہے لا الہ الا اللہ دی بعد محمد الرسول اللہ کٹ گیا ہے محمد الرسول اللہ دی وجہ تو کہندا جان مانگو تو جان دیں گے، مال مانگو تو مال دیں گے، مگر ہم سے یہ کبھی ہو سکے گا کہ محمد کا جاہو جلال دیں گے، سارا کچھ تے دے سکنے ہاں پر محمد دی سنت دا جمال اسی دین واسطے تیار کوئی۔ تے میں اچھا چلو خیر
چلو معاف کیتا یا توجہ ہے. ہوں دسو شروع کریے. تسی اجازت دینی ہے تو میں شروع کرنا. کیوں یہ شروع کرنے تو نکل دیا چیخا اتنے پھر شیطان کہنا او ویخ لو تیرے پیر کے خلاف آخی جانا او تیرے مولوی تو منی جانا او تیرے پیر کے سر چھتر ماری جانا او تیرے فلانے میں عید کی جانا. شیطان وت کرتا نا محنت. ہوں پکیاں گلاں کر لو لوہے لیک کھولا کہ نہ کھولا. ہاتھ کھڑا کرو جڑے کہندے ہو نہ کھول. پر پہلے میرا خیال ہے تمہیں محمد کی اتباع کی ایک مثال سنا. اللہ اللہ کریم دے پیغمبر فرماندے اتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور رحیم. دو فائدے. تیسرا فائدہ یزیدہم من فضلہ. ترائے فائدے. چوتھا فائدہ اولئک یبدل اللہ سیئاتہم حسنات وکان اللہ غفورا رحیما. چار فائدے آ گئے. پنجواں فائدہ یغفر لکم من ذنوبکم. چھواں فائدہ یحببکم اللہ. ساتواں فائدہ یؤخرکم الی اجل مسمی. والو جو شوق پیدا ہو جاوے میرے محمد دی اتباع دا تے تانوں ایہو جہے فائدے میں دینے جدی مثال دنیا چ کوئی نہیں. کیونکہ میرا محمد بے مثال ہے. میں بے مثال ہاں. میرا محمد بے مثال ہے. جڑا بے مثالاں دے لڑ لگونے وہ بھی بن جانا بے مثال ہے. تو جڑا میرے بے مثال وچ کسے نو شریک کرے وہ کافر بھی بے مثال ہے. جڑا میرے محمد دے پیچھے ٹر پوے خوشیاں نال ٹر پوے وہ میرا لاڈلا بندہ بھی بے مثال ہے. اس واسطے اللہ کرے سب تو بڑی مثال ہے کہ جڑا بندہ میرے پیغمبر دے نقش قدم تے ٹرن دا شوقیہ ہو گیا. اولئک یبدل اللہ سیئاتہم حسنات وکان اللہ غفور الرحیم. یبدل اللہ. جی اج تینوں شوق لگ گیا کہ میں محمد دا شوق ہائے ہائے میرے دل وچ شوق ہے محمد دا. میرے دل وچ توق ہے محمد دا. میرے دل وچ ہوق ہے محمد دا. میرے دل وچ جوق ہے محمد دا. میرے دل وچ تمک ہے محمد دا. میرے دل وچ جذبہ محمد دا. میرے دل وچ شوٹنگ ہے محمد دی. میرے دل وچ سوز ہے محمد دا. میرے دل وچ دمدمہ محمد دا. میرے دل وچ جمجمہ محمد دا. میرے دل وچ غلغلہ محمد دا. میرے دل وچ غلغلہ
زلزلہ محمد دا، میرے دل وچ حلحلہ محمد دا، میرے دل وچ زلزلہ محمد دا، میرے دل وچ تپش تے محمد دے عشق دی تے اتباع دے شوق دی۔ اللہ فرماندا ہے جی اج تو پہلے 1000 سال ہو گئے تینوں گناہ کر دیا، مینوں اللہ پاک دی قسم ہے یبدل اللہ یبدل اللہ یبدل اللہ یبدل اللہ۔ 1000 سال دے گناہ تے تیریاں برائیاں میں نیکیاں نال بدل کے وہ نیکیاں بنا چھڑنا۔ یبدل اللہ سیئاتہم حسنات۔ اچھا اللہ ایک بار تو سارے گناہ پیچھے دھو دینا تے بعد وچ جے ساڈے کول ہو جان تے پھر تو سانو ایویں اوارا چھڈ دینا۔ اللہ فرماوندا نہیں نہیں یؤخرکم الی اجل مسمى، میں کی کرنا تمہیں مؤخر کر دینا، جو تم جیندے رہو گے شالا جیندے رہو میرے بندیو الی اجل مسمى، او جے تم جیندے رہو گے تہاڈی زندگی تھوڑی میں تمہیں مؤخر کرتا رہنا۔ پتہ لگا ہے مؤخر کرتا رہنا کوئی نہ تو چلو یہ مطلب ہے میں تمہیں اج ہی اسلام دسیا جا رہا ہے۔ ہوں آپ کو دسا تو نہ دسا، ہاتھ کھڑا کرو جڑے کہتے نہ دس، دسیے یا اللہ ایک بار تو گناہ تو کر چھڈے معاف۔ بابا ہوں جگتا پہ ہے نا، اچھا ایک بار تے کر چھڈے دے معاف تے اگوں واسطے ایویں چھڈ دتا ہی ساری کانٹ تے مہار سد کے بھی جاؤ جدھر مرضی آئے تھوڑی۔ اللہ فرماتا نا یؤخرکم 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 الی اجل مسمى ان اجل اللہ اذا جاء لا يؤخر لو كنتم تعلمون۔ یؤخرکم میں بھی مریض صبر نہیں تو زیادہ بیچارہ پتہ نہیں ہے تو ختم پڑھ دینا یا شبیلے پڑھ دینا ٹھیک کر دیں خدا اچھا۔ اللہ اللہ اچھا خیر کوئی سادہ مشکل کچھ آتے نہیں، تسی ڈٹ رہو نہ تسی ڈٹ جاؤ گے جانے سادے پلے کو پڑے تو بہن اسی ہلنا نہیں یہ آخو تو میں ہوا چاہ کے تو توڑ چھڑنا ضرورت ہی کوئی ہے بھی بڑا بے اعتبار ہے، اس کرنٹ بھی ہے اتنے نہ چاہیے اگے میرا سا نہیں تو نکلتا تو وہ چوچا مال تو لا رہے ہیں مہربانی کا۔ اچھا تو بھی آ رہے تھے اللہ اللہ نہیں تو یہ فائدہ ہونا کوئی نہیں، البتہ ہو سکتا تمہیں فائدہ کوئی ہو۔ یؤخرکم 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 یؤخرکم۔ ایک بار جے تسی اللہ کریم دے پیغمبر دے نقشے قدم تے
ٹرن دا شوق ظاہر کیتا نتیجہ کی نکلنا ہے آئندہ واسطے یؤخرکم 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 الی اجل مسمى اخر یؤخر دا صلہ الی نال اللہ ذکر کیتا ہے کی مطلب ہے اللہ کریم فرماندے ہیں او تیرے دنیا وچ ماں ایک بیٹھی ہے اپنے گھر دے اندر تے روٹیاں پہ پکاندی تے باہروں ایک آواز آندی ہے چیخاں وجدیاں نے کہ خیال کرو لوگو بانگلا چھٹا کتا آ رہا گلی دے اندر او کوکا پہ مار دن لوگ چھٹا کتا آ رہا ہے ماں دے کنا تے آواز پہ جلدی جلدی انہیں روٹی اپنے پھلکی تھپی ہوئی تلی تے ویکھ دیے چار دیواری دے اندر میرا چھوٹا معصوم بچہ بھی پھردا سی تے پتہ نہیں باہر پھردا گلی دے اندر یا اندر پھردا جلدی انہوں اندر نظر نہیں آندا اوتھے پھلکا اوتھے رہ جاندا ہے آٹے نال ہاتھ رہ جاندے اس حال وچ رہ جاندی ہے جلدی دوڑ کے آندی ہے دروازہ کھول دیے ویکھ دیے تو کتے دی سٹ دے وچ کھڑا ہے گلی دے اندر معصوم بچہ ہن سوٹا چاہ کے کتے نال تے نہیں لڑدی مگر اپنے معصوم بچے نو چاہ ہائے ہائے معصوم بچے نو چک کے اپنی چھاتی نال لا کے اندر آندی دروازہ بند کر دیندی ہے کہندی ہے کتے جانن تے کتے مارن والے جانن ساڈے لال نو تے کوئی جھریٹ نہ آ جاوے دروازے بند کر دیندی ہے اللہ فرماندا یؤخرکم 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 او ایک واری جو تہاڈا شوق دلی پیدا ہو گیا میں گناہ دھو دینا آئندہ جو کوئی گناہ والا کتا چھتا آندا پیا ہویا میں رحمت دے دروازے نو بند کر کے تینوں جتھیاں پا کے لکا لواں گا میرے پاک پیغمبر جی اتباع دا شوق ظاہر کرنا تہاڈا کم ہے آئندہ جے میں اپنی رحمت دے سینے نال جفیاں نہ پوا دیواں ماں اپنے معصوم بچے نو جفیاں نہیں پاندی جویں میری رحمت اس بندے نو جفے پا کے دروازے بند کر دیندی ہے کہ کتا اندر نہ آوے مارن والے ہور مارن یا کسی نو جا کے دھار تے ڈنڈی وڈ لوے میرے بندے دے نیڑے نہ آوے اج طرح کر دینا کہو مینوں ولدت امہ ان ہوندا پاک جویں اج اپنی ماں دے پیٹ وچوں باہر آ گیا اللہ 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 اور کی کردا ہے شوق جو آ گیا ہے میرے پیغمبر دی اتباع دا دل وچ شوق تے محبت پیدا ہو گیا ہے میرے محمد الرسول اللہ دا تے اللہ فرماندا ہور کی کردا نہ راضی اللہ راضی اللہ پھر انسان جو ہے آپ باتیں جو گئے ہوں تو میرے والے ویکھدا پہ آ پر پچھوں چھوٹی گاڑی والا تو شروع کون نہیں توجہ ہے میں انشاءاللہ گھنٹے تک تمہید مکا کے پھر تقریر شروع کراں گا تو مینو حکم ملے ہے بھائی تم اج صبح کی نماز تجھے پہلے فارغ ہونا تو تیریاں سے لتاں توڑ چ مصیبت ہے تقریر تے مینو مول نہیں لینی پیندی کتوں یہ تو سرکاری کپا ہے نا اللہ تعالیٰ اتنے شوٹنگ کی رکھتا مصیبت ہے بھائی اگر ایک گلا تھوڑا جہا چل پوے نا اللہ کرے
میرا دل بھی اجے تو تا ہاں پار چھڈا عشق محمد صلی اللہ علیہ توجہ ہے رضی اللہ رضی اللہ رضی اللہ رضی اللہ رضی اللہ رحم اللہ نہیں فرمایا بارک اللہ نہیں فرمایا حالانکہ برکت بھی انہاں تے ہوندی ہے رحمت بھی ہوندی ہے مگر اللہ نے لفظ چنیا رضی اللہ کیوں رحم اللہ ہوندا تاویں گناہ لکھے جاندے بارک اللہ ہوندا تاویں گناہ تے رضی اللہ آکھیا ہے اللہ فرشتیاں نو آدا انہاں کولوں گناہ ہو بھی جان تے گناہ لکھنے نہیں رضی اللہ یہ کیویں ہو سکتا ہے ادو اللہ راضی ہوئے تو ادو گناہ لکھے جان یہ مطلب تے کہ اللہ گناہ تے راضی نہیں نہیں رضی اللہ انہاں یہو جہ سچے دل نال شوق دا اظہار کیتا میرے محمد کے بعد کہ یہ غلطیاں کر بھی جان فرشتے لکھن لگ لفظ خبردار مت لکھو رضی اللہ میں جب راضی ہو گیا کون ہونا تو لکھن والا بلے بلے اچھا آگے اللہ فرماندا ہے کہ جو کوئی پوچھے اللہ اساڈیاں عبادتاں وچ بھی غلطیاں تو کڈ لینا ہے تے انہاں دیاں غلطیاں نو بھی عبادت لکھنا ہے کوئی وڈی پئی چلدی ہے یا کی گل ہے یہ کوئی رشوت دا بازار پہ چلتا ہے یا کی گل ہے اساں تے نیکیاں کریے تاویں تو ویکھدا ہے کہ ویکھو رکعت ٹھیک پڑھی نے کہ کوئی نہ نماز وچ خیال دوجے کیتے نے کہ کوئی نہ روزہ چنگا گالی گلوچ کو بچ کے نبھایا نے کہ کوئی نہ ساڈیاں تے نیکیاں دیاں ٹٹولاں بھی ہوندیاں تے او جڑے لوگ نے جنہاں دے گناہ تو معاف کر چھڈن او غلطیاں کرن تاویں تو غلطیاں لکھن نہیں دیندا تو کہنا رضی اللہ راضی ہو گیا اللہ کیوں کیتا اللہ کو جواب دیتا واو تعلیل یا علماء کرام ورضوا عنہ اس واسطے میں راضی ہو گیا اس واسطے میں راضی ہو گیا چونکہ پہلے او میرے اوتے راضی ہوئے میں انہاں دے پتر ذبح کرائے میں انہاں دیاں کھیتیاں اڑوائیاں میں انہاں دے معصوم بچیاں دے کترے تے ڈکرے کروا دیتے میں انہاں دے وطن اجڑوا دیتے مگر پھر بھی انہاں کی آکھے رسینا قسمت الجبار فینا رسینا قسمت الجبار فینا لنا علم وللجہال مال رسینا قسمت الجبار پتر کوہا کے بھی اعلان کر کے آکھ رہا ہے رضینا قسمت الجبار فینا لنا علم وللجہال مالو رضینا قسمت الجبار فینا اللہ ساڈے پتر کوہا دیتے نہیں رضینا رضی یا رضینا رضی یا رضینا رضی یا رضینا ساڈے پتر کوہا دیتے نہیں ساڈے باغ اجڑوا دیتے نہیں ساڈے پھل مروا دیتے نہیں ساڈے وطن اجڑوا دیتے نہیں مگر رضینا قسمت الجبار فینا لنا علم وللجہال مالو اسانو اپنی پہچان دے چھڈی اپنے محمد دا عشق دے چھڑے او اج لگنی منڈی عشق دی مکے اندر ویکھو موج تے چڑھدا کون لا یاری نال رسول اللہ دے
کو پتر کو ہے دا کون ہے یسول یتیم دے پیچھے لگ کے سینے پتھر کٹیندا کون ہے جنوں سکا چاچا رسیاں نال جکڑ کے مارے عثمان نہیں تا کون ہے انہاں جوڑیا ساندا نال محمد دے اج توڑ وکھیندا کون ہے جنوں اج ایمان چ شک ہوئے شیطان نہیں تا کون ہے اللہ دے پاک باز بندیاں سارا کچھ لٹوا دیتا سارا کچھ جڑوا دیتا مگر محمد دا شوق چھڈیا نہیں اللہ فرماندا ہے جدا میں انہاں دی ساری وحی اجڑوا دیتی او میرے تے راضی رہ گئے اور میری شریعت دی وحی جے کر کتے ہوں او اجاڑ بمن جے او میرے تے ناراض نہیں میں بھی انہاں تے ناراض نہیں ہوں اللہ اللہ بڑا اچا مقام ہے اے جڑے ہیں نا نت اس طرح رکھاندے انہوں پتہ جی نہیں بے وقوفاں نو کہ محمد دی اتباع کی مدت میں تمہیں آخدا کچھ نہیں پر پھٹے منہ تاٹا میں اج قرآن نہیں کرتا کسی نال جڑے نت اروڑیاں تے سجدے نا انہاں والاں نو جڑے وال محمد اللہ نو وکھاندا سی اللہ اے ویکھ لائیں اللہ فرماندا سی میں ویکھ لین تو منگدا نہ تھک میں دیتا نہیں تھک مارا میں کچھ نہیں کہندا ایک گھر تے ڈین بھی چھڑ دیندی تو ہو بڑے بے حیا گل سچی ہے کہ نہیں ہے کی وعدہ ہے یہ رسول دی واہی نو اجڑے سو یا رکھ سو ہے بلا ہاتھ کھڑے کرو جڑے وعدہ کرتے ہیں کہ آئندہ یہ گناہ نہیں کریں اور تو ہاتھ کھڑا کرو کھڑے کر کے جزاکم او یار او مسلمان دے اسلام دا حقیقت لسان سے جڑا محمد دیتا ہے یہ دنیا دے بندے نہ احساس کریں تے اللہ دے دربار چ واقعی یہ قبول ہونا پر دل چ شوق ہوئے محمد دا میں سمجھا بابا میرے سے حملہ کرنا پڑے یہ تو ان پہ آتا سیدھے نیڑے ہو کے بہو اچھا ہوں تو سو کھولیے یار سچی گل دس چوڑیا کا نکاح پڑھن لگا سی کہ انہیں پوچھا انہوں نے مولوی ٹیٹو نے اب دس بھائی چوچو تو سیتوں نو قبول کیتا انہیں آخیا مینو پتا کو نہیں جی برادری دی مرضی آ ہوں برادری سارے ہی اپنی اپنی تھان سے جی آخر قبیل تو اسی قبول کیتا یہ اج کل دے واگ مکتے نے برادری دی مرضی تے جی انہوں دے متھے تے ود ہوئے نہ پھیڑا تے مولوی کہندا دیکھو نکلن دی جگہ ویکھیے اور کیویں خیال ہے کھولیے ہاں ویکھے صرف یہ بولیں جڑے گھروں ویلے ہیں ہوں سچی ایمانداری نال دسو کھولیے اتباع محمد صلی اللہ علیہ وسلم نو کچھ کھولیے چلو بعد کھولاں گے پہلے ایک مثال سن لو اللہ دے پاک پیغمبر سب تو پہلا اللہ پاک دے پاک رسول محمد مقبول صلی اللہ تعالی علیہ وسلم نے اپنی امت نو فرمایا ہے الدعاء سلاح المؤمن او بدو اللہ نو واجا مارنا اس دے نال دا ہتھیار مومن دا کوئی سکھ ہوے یا دکھ ہوے بھوک ہوے یا پیاس ہوے تکلیف ہوے یا مسرت ہوے ایک ہی کرنا ہے الدعاء سلاح المؤمن جس بندے دے
میں محمد دی بات یقین ہے میں انہوں آکھ رہا کہ جتنا اثر دعا وچ ہے اتنا اثر ایٹم بم وچ بھی نہیں، اتنا کلاشن کوپاں وچ بھی نہیں، اتنا کہاڑیاں تے گنڈاسیاں وچ بھی نہیں۔ ساری دنیا دے ہتھیار جتھے فیل ہو جاندن اتھے اللہ نو آواز ماری ہوئی کدے فیل نہیں ہوندی۔ اللہ دے پیغمبر نے کر کے دکھایا تے دسیا جیندیاں نو سڈ مار، مویاں نو سڈ مار، اپنی ٹھکانیاں نو سڈ مار، غائباں نو سڈ مار، دوروں سڈ مار، نیڑیوں مار، جیویں جیویں تو سڈ مارے تے واجا مارے کوئی وہ اثر کوئی نہیں، وہ ایویں جیویں آخا انا کتا جیویں واہ نو بھوکدا ہے ایویں ہی ہونا ہی۔ تے جے اس ان ڈٹھے نو سڈ چا مارے اللہ کریم فرما دین اجیب تو ایک واری سدے گا تے میں 70 واری جی کر کے جواب دوں گا۔ اس واسطے دان ماضی دسی گئے، اجیب مظاہرے دسی گئے، وہ سوال شرط جزا وچ ذکر کر دیتا ہے۔ اللہ کرے فرمانے اجیب دعوت الداع اذا دعان، بندہ بھول کے بھی مینوں سڈ پیندا ہے تاوی میں کدے نہیں آخیا جو اس جان کے نہیں سدیا بھول بھولے کے سدیا، وہ سڈنا کم ہے تے میرا جی جی کر کے جواب دینا کم۔ دعا دے نال دا مؤثر ہتھیار کوئی نہیں، دعا دے پر سڈے انجے نہ خالص کر کے جویں اساں دودھ دیتا ہے خالص، وہ مینگنا دا رلا، اس اندر پیشاب تے موتر دی ملاوٹ، کوئی چٹنی تو کوئی نکل کوئی نہیں کیتا، جویں اساں کیتا نا خالص دیتا ہے تے خالص ایڈا کہ بڈھے آدمی نو آخو نا بھائی میں نو جا کے چو کے لیا، وہ بڈھڑا بچارا چو کے تے تھوڑا جہا کیا خیال کرتا بھائی میں تھن منہ چ پا کے ذرا 2-3 گھٹیاں بھر لوا، تھن منہ چ پاندا تے پھر آندی ہے نا چس اتوں پتر ڈانگا نال سر بن سٹن تا بھی تھن چھڈن واسطے تیار۔ یہ میں نہیں پیا تھا، قرآن کہندا ہے لبنن خالصاً سائغاً للشاربین، یہو جہا دودھ تینوں دتا میں تھنا وچ پا کے حوانے وچ پا کے سائغاً جویں جویں پیتی جاؤ لذت ہوئی ڈیڈ تے پھٹ جائے گا مگر پین کو بس کدے کرے گا۔ بڑھڑا منہ دب بچارے دے انہیں کمزور نے تھن منہ چ پایا، پتر کہندے نے گھر پوی چھڈ دے بالا جوگا تے چھڈ، وہ کوئی مر جاؤں گا کدے چھڈنا کیوں؟ اللہ فرماندا اس دودھ میں لذت ہو جی پا دیتی ہے، دیکھ لائے حالانکہ موتر کو نکھیڑ کے لے آندا ہے، گوبر کو نکھیڑ کے لے آندا ہے، کچے خون کو نکھیڑ کے لے آندا ہے، تو پھر دنیا کا کوئی چھاننا ایسا نہیں جڑا انج پوڑ کے صاف کر کے دے دے، میری قدرت یا سائنٹیفک طریقہ دے نال انج پوری کے آیا ہے۔ پھر گوبر بھی جدو نکلن لگے وہ تیری انتظار نہیں کرتی، پیشاب نکلن لگے تیری انتظار نہیں کرتا، مگر جڑا دودھ مجھ تے گاں دے حوانے چ گیا ہے میں وہ کان چ پھونک چھوڑیا ہے، خبردار میرے متلی دی امانت ہی تیرا حوالہ گل کے ڈگ جائے مگر کدے تھن وچوں قطرہ دودھ نہ جان دے، انج نہ ہوے نہ کہ پھر میرے اتنے بدنامیاں لائے، اللہ میری امانت ضائع کر چھڈیے، جو تھوڑی وہ ہاتھ نہ آ کے لاوے وہ تھوڑی قطرے دودھ دے تھلے نہ انج کر کے خالص تو مینو سڈ تے کیویں سڈ انجے خالص نال وچ گند بلوٹ نہ ملائی، ہر ہوئی 5 دا ہوئی 12 دی تو فیل ہوئی 14 مشوما دا، فلانے بابے بکر دین دا، فلانے گربر شاہ دا،
بابے چپڑ دین دا، بابے خرگیل اور عموم دا، بابے فلانے دا، کوئی بابا شابا نہیں جنہیں دکھ واسطے میں خالص سارے دا سارا بنا کے ملاوٹ نہیں کیتی. مینوں سڈیا کر تے دار خالص سڈیا کر. اس دے نال دا ہتھیار ہو میرے خیال تمہیں مثال سنا نہ چڈو. جنگ بدر دا ہو رہا ہے، جنگ بدر دا ہو رہا ہے. اللہ دے پاک پیغمبر نے جدا دیکھا ہے کہ میری فوج تے آئے 300 311 دو اور ہی کٹا چلو کل سن 319. 8 گئے ہوئے سن اللہ تے اللہ دے رسول دے کسے کام. باقی کنے بچے 300 تے کنے سن 11 تے 11 تلواراں کو باقی تتکے ڈنڈکے سوٹے ماٹھے صرف 11 تلوار. تے ادو کتنے سن؟ ہزاراں تے لکھاں دا موقع تے 15,000 کمکاں پچھوں آ رہی ہیں لکھاں دی نفری تے مسلح تے سارا اسلحہ نال لیس کر کے لوگوں نو لیا رہے ہیں کمر چٹ. تے محمد الرسول اللہ دے بندے کتنے ساتھی؟ 311 تے تلواراں کنیاں باقی میریاں بہاراں. آمنا سامنا جدو ہون لگا اللہ دے پاک رسول نے ویکھیا کہ میری فوج ادو موج ادو میری فوج سجدے وچ جا گرے. اتے ایک جملہ آخیا اللہ دے رسول اللہم ان هذه اصابۃ قلیلہ ان شئت لم تعبد فی الارض بعد ذلک اليوم. اللہم اے میرا رب جلیل میری فوج کلیل ہائے ساتھ یارا ولو علیل نہ کرے سانو ذلیل. مینوں بنایا اپنا خلیل لوگاں واسطے بنائی توحید دی مینوں دلیل اور رب جلیل نہ کریں سانو ذلیل. جے کر میرے یہ 311 بھی اج مک گئے تو دس اللہ تینوں چھڈن والا کون رہے گا؟ اللہم ان هذه اصابۃ قلیلہ. اللہ ساڈا مٹھی پر جماعت ہے میری 11 تلواراں ساریاں باقی سارے بیچارے مکا تے گھسلیاں تے ڈنڈکیاں والے تے اتنیاں لکھاں تے ہزاراں دیاں فوجاں دے مقابلے چ لا تخذلنا. اللہ اج میری جماعت نو ذلیل نہ ملو میں بکی چھٹی کا مالک کون؟ ہاں نتیجیاں دا پتہ بھی نہیں لگا اللہ دے رسول نو تے طاقتاں دا پتہ بھی معلوم ہوا. غیبہ دے پردیاں چوں ویکھن جانن والا ہی کون ہے تے پردیاں دیاں اوٹاں چوں کر کے وکھاون والا ہی کون ہے؟ اللہ دے رسول دے ہتھے بتی چھٹی ہوندی تے سجدے پے کے روندا رو رو
کے دعا کر رہے ہیں. دعا تو دعا ہے، لڑائی اجے شروع نہیں ہوئی. اللہ دا رسول اپنی عاجزیاں پیش پیا کرتا ہے. ہوں اج دے لوگوں کا حال تسی ویکھے. بڈھڑی مائی گئی ہے کہ حضرت صاحب کو اس آخیا بی بی پھتو کس طرح آئی ہیں؟ اکیدی آئی اس واسطے کہ 70 سال دی میری عمر ہو گئی ہے، پتر منگ منگ کے تھک گئیاں، مینوں ملیا تے کوئی مہربانی کرو. میں تقدیر چ ویکھیا تیرے حصے دا پتر لکھیا، پھٹے منہ تیرا نام مراد، تیرے حصے دا تقدیر چ لکھیا ہوا کہ بی بی تو ٹر جا. اور جی تے کول ہی ہو جی مجبوریاں تو میرے آن دا فائدہ کی. اچھا ایک پتر میں کہ لکھ چھڈیا، خدا دی تقدیر تینوں مل گیا. سنو والے کی آتے ہیں سبحان اللہ. ٹھیک ہے لعنتی. اللہ کا رسول رو رو کے متھا زمین تے پہ رگڑتا ہے. جس متھے دے نال دا نہ اس جہان چ نہ اللہ دی دکان چ. اللہ دا رسول اپنے نک مبارک دتے چکر دے داغ لا بیٹھا رو رو کے. جس نک دی بناوٹ نال نہ بہشت دیاں تلواراں دیاں دھاراں ملن، نہ بہشت اس دار دیاں گلزاراں ملن. جس اکھ دیاں پپڑیاں چ ہنجو دیاں تھاراں ملن، اتھے انداز محمد رسول اللہ دا مقام دیاں بہاراں ملن. اور جس اکھ دی ہنج تٹھی ہوئی عیداں دے تے خوشبو دے ہلے بچا دے وے، وہ تے رو رو کے دعائی مانگ رہا ہے. تے تیرا جڑا پیو پیر ہے وہ اتوں بیٹھ کے حرامی گوچے پہ ماردا ہے. یہ خدا دی تقدیر ہے کہ پھتو پاگلی دی کھڈی دا معاملہ ہے. اس تو بڑا ظلم بھی کوئی اور ہو سکتا ہے؟ یہ آدھا 1000 روپے دے تویز انج میں لکھ کے دیا گا کہ تینوں اپنے آپ جو رشتے دیں گے لوگ. 1000 بھی گیا، دوجا ہی گیا، تیجا ہی نہیں ملیا. ہوں چپ کر کے آدھا پیر جی میں 3000 دیتے نہیں ملیا، ہوں ہور تو میرے رشتہ کون ملا، اپنی چھوکری میرے دے چلی. میں کہنا ہے 3 ساکا کے پیسے تو میرے کو مار لینی حرام دے، ہوں اپنی چھوکری کیوں نہیں دینا؟ اللہ جانتا جی تویز والوں تے حساب کرنے والوں تے ہاتھ دیا انگلیاں تے قسمت ویکھن والوں لوگ اگر انہیں ایک باری کہہ دیں تو کدے کوئی تویز لکھن کا نام بھی نہ لینا. انہوں نے پتا ہوتا جا کام نہ بنے تو سارے کو ساک منگے گا. دنیا پاگلی تا ہوئی ہے، پاگلی تا ہے. ورنہ محمد پاک جس کے نال دا نہ ہمارے بد میں خیال میں نہ دکان آئی نہ ساز میں، نہ اللہ پاک کی اس دکان چ محمد دے نال دا سیمپل جو کا بھی اللہ نہیں محمد جیسا بنایا، نمونے جو کا ہی نہیں بنایا. عائشہ صدیقہ، عتیقہ، رفیقہ، لئیکا تلیکا، ملیکا حبیبہ، اشیکا رشیکا، صدیقہ ابن صدیق، صدیقہ صداقت دی ملکہ، صداقت دے ملک تے ریاست دی بادشاہ زادی حضرت صدیقہ عائشہ رضی اللہ تعالی عنہ کولو لنگی نبی پاک دے. نبی کریم فرماندے نے اج تا عائشہ تیرے کولو خوشبو دے وڈے ہولے گئے. نبی کریم یا رسول اللہ اے میں دسنا نہیں چاہتی کہ میں کتوں منگوائے. نبی کریم فرمایا عائشہ تینوں میری محبت دا واسطہ ہی، جیڑی تیرے دل چ میری محبت ہے وہ دا واسطہ ہی دس کتوں منگوائے نہیں. آخر لگی یا رسول اللہ اللہ دی قسم ہے اور جس دن تے متھے تے پسینہ آیا سی وہ قطرے میں جوڑ کے رکھے. اللہ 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 محمد تے محمد رہ گیا. محمد کی مثال ہی اللہ پاک نے نہیں بنائی. تو بے مثال پیغمبر متھا اتنے رگڑے زمین دے تو پھر بھی جی تھوڑی اللہ ادو اجازت دے وہ تھوڑی روندا ہی روندا رہ جائے. اللہ اللہ توجہ ہے.
تو اتفاقی قصہ یاد ہے سنا کے وقت میں تمہید مکمل کر کے پھر تقریر انشاءاللہ شروع کرا. مثال نہ جائے. اچھا نبی علیہ السلام نے سجدے میں سر سٹیا اللہم ان هذه اصابۃ قلیلہ اللہم ان شئت ان تہلک هذه الاصابہ لا تعبد بعد اليوم فی الارض اللہم ان هذه اصابۃ قلیلہ. روندا پہ اللہ دا پاک پیغمبر روندیا روندیا اتنے داغ پائے گئے اتھوں جڑے اڑے آئے آنسو دیاں لہراں جڑیاں محمد کرے جے تڑی دو جواب نہیں ملنا او تڑی سجدے تو سر نہیں اٹھانا. صدیق اکبر دوروں ویکھ کے تک تک کے روندا پائے ہائے معلوم نہیں ہوتا محمد دے دل وچ جڑی لڑی چل دی ہے صدیق دی جھگی وچ آندی ہے. صدیق دے جھگیاں وچ جڑی لڑی چلدی ہے محمد دی حویلی وچ سدھی آندی ہے. اس واسطے دل دیاں اڑیاں ہویاں لڑیاں ہویاں بڑیاں ہویاں بنریاں تے تسبیحاں پرویاں. اللہ نے محبت ابو بکر صدیق دی محمد رسول اللہ دی اللہ دے پاک پیغمبر دے حال دیکھ کے دسکارے پہ بھریں دے اللہ دے پاک رسول صدیق اکبر کو لاندا ہے آ کے ویکھدا ہے پچھلے پاسوں کھڑے ہو کے نہ حالانکہ کپڑے دا دامن بھی نہیں پیا ہلدا محمد رسول اللہ دا خطرہ پہ گیا صدیق نو کتے موت نہیں آ گئی محمد پاک تے اے جو بازو کوئی نہیں پیا ہلدا کپڑے کوئی نہیں پیا ہلدے. غور نال اس واسطے جدا اٹھے نبی کریم حضرت صدیق نے آخیا خشیت ان یتوفاک اللہ فی سجدۃ یا رسول اللہ. مینوں تو ڈر لگ گیا سی کہ سجدے دے وچ اللہ نے موت نہیں دے دیتی محمد پاک نو. نبی کریم فرمایا کس طرح تو پہچانیا کہ تہاڈا ایک ذرہ بھی نہیں سی کہ حرکت کردا. اس وقت میں اتوں مینوں خوف پہ گیا کہ جی میت کا کوئی ذرہ خطرہ نہیں کردا انہی طرح تہاڈے وجود وچ معلوم ہوا کپڑا بھی نہیں سی ہلن لگا. بہرحال اللہ دے پاک پیغمبر نے ہوکا بھریا تے تاں جو لفظ نکلے اللہم. صدیق اکبر نے جیسا لایا اس شکل نال اللہم پہ نکلدا ہے جی کوئی کسے نو منتا کردا ہے کوئی کسی نے جڑیاں کردا ہے تے منتا کردا ہے. اللہم انی عبدک المذنب البائس الفقیر المقر المستجیر المستغیث المعترف بذنبی اسألک مسألۃ المسکین وابتہل الیک ابتہال المذنب الذلیل. اللہم عبیدک بفنائک اللہم سائلک بفنائک اللہم فقیرک بفنائک. اللہ تیرا فقیر تیرے دروازے پہ منگن ہائے ہائے تیرا کون آ گیا ایک ہوتے بچارے کہنا شاہ آ گیا. کون آ گیا؟ ہاں محمد. اللہ تو منگے تے آکھے تیرا فقیر آ گیا. اللہ اللہ. اے صدیق اکبر دیکھ رہا ہے کہ اللہ دا رسول اج ہتھیار استعمال پیا کردا ہے. آ گئی نا گل. الدعاء سلاح المؤمن. اللہ دے پیغمبر جو فرمایا میری امت دا ہتھیار واجاں مارنیاں کینوں بولو سج مارنا کینوں. اے ہتھیار تے ناکام ہتھیار نہیں. جتھے میاں ایٹم بم کم نہیں آندے اتھے اے ہتھیار کم آ جاندا ہے. پر شرط ہے کہ ادعو اللہ مخلصین لہ الدین.
صدیق اکبر نے اتوں پکڑ کے گوڈے اپنے زمین تے رکھ کے تھلوں ہاتھ دتا کندھیاں تے نبی کریم نو اتا زور نال اٹھایا تے نبی کریم دے متھے مبارک تے مٹی لگی ہوئی زمین دی چٹ لئی. ہائے ہائے صدیق اکبر اپنی زبان نال چٹ لئیے محمد رسول اللہ دے متھے مبارک دے مٹی لگی ہوئی تے اس نے نال کے آتا فدا کا ابی و امی اور میرے ماں باپ قربان جان یہ داغ کے پائے گئے رو رو کے آ جناب دے وجود نبی کریم فرمایا میں اللہ کو لو مگدا رہ گیا ہویا جو بے پرواہ پٹھے پھیر پھیر چھڈے تے دے کو لو پوچھن والا جنے کوئی نہیں سیدھے چکل چوتھیاں تے چار دے اودے کولوں پوچھن والا ہی کوئی نہیں جے بیڑا تو مال تھڑکا دے تے اودے کولوں پوچھن والا ہی کوئی نہیں جے گاٹی وچوں تھڈے کڈ دے تے اودے کولوں پوچھن والا ہی کوئی نہیں اودیاں بے پرواہیاں تے نظراں کر کے میں مگدا رہیا زارو زار ہو کے کردا رہیا پر اس واسطے اللہ کریم دے پاک پیغمبر نو صدیق کہندا ہے ان اللہ لا یخزیک انشاءاللہ اللہ تانوں شرمسار نہیں کردا اینیاں منتا کرن دی کیڑی لوڑ محمد کریم جنوں اللہ نبی بنا دے انہاں نبیاں دی کنڈ نہیں لگا. ہائے گلاں نبی والیاں تے کردا کون پیا توجہ ہے گلاں کہندے والیاں گلاں تے نبیاں والیاں تے کردا کون پیا معلوم ہوتا ہے محمد دے دل وچ دروازہ سیدھا صدیق دے دل وچ. اس واسطے نبی کریم فرماندے ہوندے سن ما سب اللہ فی صدری الا سببت فی صدر ابی بکر میرے دل وچ جو کچھ اللہ نے پلٹ دیتا ہے اللہ دی قسم میں سارا صدیق دے دل وچ پلٹ چھڈیا. اللہ دے پاک پیغمبر محمد رسول اللہ نو عرض کردا لا یخزیک اللہ انشاءاللہ اللہ تانوں خزالت کو لو بچا. یہ اللہ ہے کہ ہے تیری اکھاں تو چنگیاں بھلیاں تے لوٹی کیوں بیٹھا ہے اتریا صوفیہ سو نہیں ہوں جاگدا رہے گا نا بول مارے دی تھاونے چک بلا دے سو نہیں اٹینشن اے ہن بخشے سے تو آن لگی خیال کریں نبی پاک دا ذکر ہوتا ہے اللہ کی رحمت تے جب رحمت دا ذکر ہوئے تو گناہ بخشے جاتے ٹھیک ہوگا. اللہ اللہ توجہ ہے اور تھک تو نہیں گئے ہو خیال کرو اللہ دے پاک باز بندے کہندے ہیں صدیق اکبر لا یخزیک اللہ اللہ تانوں شرم ساریاں کو بچائے گا. اللہ دے پاک پیغمبر دے موڈے تے ہاتھ بھی انہیں طرح رکھے ہائے ہائے رکھے بیٹھے ہیں ادو زبان مبارک نال متھا تے جبین مقدس بھی چٹ دیتا ہے. دیکھو کمال محمد دی ہر شہ وجود صدیق وچ رستے بنا کے چل رہی ہے. کہاں جے نبی کریم مسکرا کے کہندے نے او یارا تلکا بے تلکا دا سودا ہو گیا جدو غار وچ ساں میں تینوں تسلیاں دتیاں اج بازار وچ آئے میدان کارسار وچ آئے تے تو مینوں تسلیاں دین لگا ہے. معاملہ ورجڑ ہو گیا ورجڑ تے معاملہ مساوات تے تکار ہو گیا تلکا بے تلکا ہو گیا. جدو میں ایسا اوتھے تو تے میں غار وچ ساں
تو غمناک ہویا تے میں تسلیاں دتیاں اج میدان کارزار وچ میں غمناک ہویا تے تو تسلیاں دتیاں انہیں کم دھکدا بھی نہیں ہے صدیق نو غم آوے تے محمد تسلیاں دے کم جڑدا بھی نہیں ہے محمد نو غم آوے تے صدیق تسلیاں دے اللہ دے پاک پیغمبر پھر انج کر کے ہاتھ لایا حضرت صدیق دے متھے تے صدیق تے زبان نال چٹ لیا پر محمد بھی اپنے ہاتھ دا نشان صدیق دے متھے تے لا دیتا تاکہ پتہ لگ ونے محمد دے ہاتھ بھی جنوں لگ گئے نا او محمد دے ہتھاں دا حیا بھی اللہ کریم بہت کردا ہے بھاویں گناہگار بھی ہوے اللہ معاف کر دیندا ہے تے صدیق تا ہوئے جس نے محمد دی تصدیق کر کے گناہ غلطیاں اپنی معاف کروا چھڈی اللہ پاک نے توجہ ہے دعا منگی کہ نہ منگی ہتھیار استعمال کیتا کہ نہیں تلوار تے حسن کنیاں بولو تلوار کل 11 تے 11 نال اودیاں بہاراں اج دنیا تے تلواراں نال بہاراں مگر اج تاں ساریاں خزاواں ہی چلیاں کیوں اج کائنات دا مقام ہو رہے اتھے سارے لوگ مسلح نے محمد پاک دے فوجی سارے نے ہتھے نے جدوں سجدے چ پائے کے دعاواں کیتیاں اللہ کریم فرماندے میرے نبی اسی تہاڈی کنڈ لگدی ویکھ کے برداشت نہیں کران گے قربان کر چھڈا چودی طبق دی کائنات نو میرے محمد دے اقوال دی شکایت بھی ہو جائے میں کدے معاف نہیں کردا اللہ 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 دے گل یار گل دے وچوں ایک گل یاد آ گئی یاد رکھو اینو رکھو گے نا ایک عرب دے اندر ایک بندہ سی نام تے وحید کی نام دے وحید وحید کلے نو کہندے ہیں یعنی پورے عرب دے اندر کلا آدمی سی جڑا 400 بندے نو اپنے کھاڑے دے اندر پچھاڑ کے اتے چڑھ کے ببلیاں ماردا سی 20 کنے ہوندے نے 400 ایک بندہ جڑا 20 جواناں نو پچھاڑدا سی وہ جے 20 بندے کٹھے لڑدے تے او وحید انہاں سارے نو ڈھا لیندا سی وہ آ گیا نبی کریم دے سامنے کہن لگا سنیا تو نبی ہے نبی لا کذب جھوٹ نہیں میں کہندا گل سچی میں کراں گا کہ میں محمد نبی ہاں کہنے لگا میں بھی جھوٹ نہیں کہندا میں سچی کراں گا کہ تو نبی نہیں نبی کریم فرمایا میں نبی ہاں اللہ دا کہنے لگا چنگا نبی ہے تو میرے نال کشتی لڑ کی لڑ تو کنے آدمیاں نو ڈھاندا سی 420 نہیں ہے کنے 400 جوان نو تے محمد رسول اللہ جنہاں دے گھر وچ مہینہ مہینہ اگ وی چولہے چ نہیں سی بلدی پانی دا چلو بھر کے کہندا سی الحمدللہ اللہ تیرا شکر ہے کہ ٹکر جو نہیں کھوایا تو شکر تو مینوں کھوا رہے ہیں اللہ دے پاک باغ بندے محمد رسول اللہ دا اے حال کئی دنوں دا 12 دن دی بھوک تے عام معمول ہو گیا سی محمد رسول اللہ دا پر صحابہ کرام کہندے نے جدا مصیبت زیادہ آ جاوے آ محمد پاک تے یا محمد کریم نو بھوک زیادہ لگی ہویا اسا بڑا تو کے ویکھیا رب دی سو حسن زیادہ ود جاندا سی محمد پاک دا اسانو بھوک لگ جاوے تے چہرے دیاں رونقاں جہنم وچ ٹر جاندیاں محمد نو بھوک لگے تو ساریا رونقاں ہور دوبالا ہو جاندیاں ہیں حتیٰ کہ غمناک بندہ اس ٹائم محمد نو ویکھیا جدا محمد تے غم ہویا تو اس ویکھن والے دے غم سارے ختم ہو جاندے اللہ
اللہ پاک دے پاک باز بندے نو کہندا ہے میرے نال کشتی لڑے گا تو میں من جاؤں گا کہ تو نبی ہے، پر مینوں جے تو بیگ لیا تے مینوں ڈھا لے تا تے جے میں تینوں ڈھا چھڈیا تے وقت تو کیا رسول تے کیا نبی۔ نبی کریم فرمایا او کملیا میں کو کشتیاں تو لڑن واسطے نہیں آیا، میں کو کھاڑیاں جوگا تے نہیں، میں تو آیا کس واسطے لا الہ الا اللہ، قسمت اس دی لا الہ الا اللہ، یاری ایک دی لا الہ الا اللہ، مدد آوے اس دی لا الہ الا اللہ، یاریاں باریاں اس دیاں لا الہ الا اللہ، اجڑے وساوے لا الہ الا اللہ، روند ہساوے لا الہ الا اللہ، مرد جواوے لا الہ الا اللہ، پتھر چ کیڑے پالے لا الہ الا اللہ، یتیم دے سر تے تاج نبوت چھکاوے لا الہ الا اللہ۔ میں تو آیا لا الہ الا اللہ دسن واسطے، نہ مرادہ پلیتا تو آیا ہن میرے نال کشتیاں لڑن، میں تو کدے کم نہیں کی۔ وہ کہنے لگا تو کر تے پاویں نہیں، میں نعرہ مار چھڈاں گا کہ محمد ہار گیا۔ یہ گل کرن لگا اللہ انہیں چراں نوں وچے وچے آکھ دتا او سونیا میں 14 طبقہ نو پٹھا تے کر سکنا، پر محمد دی کنڈ لگی میریاں دے سامنے میں ویکھ کے برداشت نہیں کراں گا۔ کون بھائی دلال ہے جڑا تے محمد دے وال دی توہین کر، اینو آن دے پھر ویکھ میں دا تچ مچ کیویں کرنا۔ اور جس نو عطا کیا بکا دے لگا کشتی کرا دے اپنی چلاکیاں کر کے نبی کریم آرام کر کے کھلے رہ گئے، جب چکر کٹ کے آ کے بکا دین لگا سجات لمبا کر کے تے ایتھے رکھیا نبی کریم نے۔ اللہ نے فرمایا تھوڑا جہا گھٹ نالے نالے تمہیں یہ بھی دسی جا رہی ہے کہ 1600 آدمی دی طاقت سی محمد پاک 1600 مرد جوان دی طاقت محمد پاک اگے گل سنی تو نہیں خدا کو میرے تو فتوا نہ لا مگر کافروں کی پتا کہ محمد کے اندر کہڑی شے بول دی اللہ ایویں پھڑ کے تے ہاتھ رکھیا اتنے گردن تے دبوچی گچی چی چی کرن لگا چک کے تے ماریا تے چھٹیا محمد پاک نے، جگلے چھٹن لگے تے چیخ نکل گئی ہے، ہاتھ بندا انج کر کے نبی کریم نے تھلے سٹ کے تے فرمایا ہن مننا ہی تے نہیں، اکھے مینوں تھوڑا جہا مغالطہ لگ گیا دوجی واری لڑاں گا۔ نبی کریم فرمایا چنگا اٹھ کے کھڑا ہو جا۔ جڑے ویلے پھر چکر کٹ کے آیا اس ویلے اللہ دے رسول نے جانچ کے تے سجا ہاتھ استعمال نہیں کیتا، کھبا استعمال اتھے ہی رکھ کے پچھو تھان بدیا تھد کے تے پھر گھٹیا تے انہیں چکیا یا چکیا تے دی چیخ بھی بند ہو گئی، جڑے سٹیا تلے یہ ڈٹھا تو اتانا ڈیک کے آخر لگا اشہد اللہ الہ الا اللہ لا الہ الا اللہ لا الہ الا اللہ لا الہ الا اللہ۔ اللہ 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 دے پاک رسول نو اللہ کریم نے کسے مقام تے نعوذ باللہ شرم ساری اٹھان دا موقع نہیں دیون دتا، باویں جیڑا اوکھا کم نہیں ہویا ہے۔ اللہ فرماندا ہے محمد میری رحمت، جے محمد نو ہار آ گئی تو میری رحمت دی شکایت ہو جانی۔ تکڑاؤ بابا تھوڑا جہا وقت رہ گیا، تکڑا ہو جا سختیاں دور ہو جان گیاں، راستے کھل جائیں گے۔ توجہ ہے؟ اچھا واپس آؤ۔ صدیق اکبر نو اللہ دے رسول نے فرمایا کی فرمایا تل کا بے تل کا
رڑ جڑ ہو گئی وہ صدیقہ غار وچ تو سانو تسلیاں دتیاں تے باہر وچ اساں تینوں تسلیاں دتیاں یہ بھائی بھائی نو یہ تسلیاں دیندے ہیں تے تسلیاں محرم راز دیندے نے دور دے لگدے لانے او تے چوری خور ہوندے تسلیاں کی دین جوگے ہوندے اللہ پاک نے سجدے وچ جد رسول پاک دعا منگی اللہ فرمایا سونیا گھبران دی ضرورت نہیں جے تیرے فوجی تھوڑے نے تے مینوں تے کتےوں منگن دی ضرورت نہیں پیندی میرے فوجی مت لیس نے اسلحے دے نال دس الیہ کفیکم ایمدکم ربکم دسو 1000 فوجی چاہیے 2 چاہیے میں 3 اچھا بے خمسۃ من الملائکۃ او میرے پاک تے لاڈلے پیغمبر میں اپنے فوجی 5000 بھیجاں گا مسومین فوجی پھول بھی لگے ہوئے ہوں گے کوئی کرنل آئے گا بن کے کوئی جنرل آئے گا کوئی میجر آئے گا کوئی میاں کسی قسم کا مقام لائے کے کوئی صوبے داری لائے کے کوئی حوالداری لائے کے کوئی کسی پوسٹ تے کوئی کسی پوسٹ علامت لگیاں ہون گیاں اپنی اپنی کمانڈو نو آ کے سنبھالن گے تے تیرے بھی لڑن تے میرے بھی لڑن تیری فوج بھی لڑے تو میری فوج بھی لڑے اساں تے محمد نو حیران نہیں آن دیندے کیوں جتھے کلاشن کوپا کم نہیں آدیاں اتھے دعاواں دے ہتھیار کدے ضائع تے برباد نہیں کیتے اللہ دے پاک باز بندیاں نو جلے حکم ملیا لڑو صحابی جڑے ویلے کمسان دی جنگ وچ آئے جڑے ویلے ایک صحابی مشرک نو تکے او زیادیاں قبراں چٹدا ہوندا سی سور جدوں بھیجے او دے مارن واسطے اگر تھوڑی توڑ پہنچیا ہی نہیں تو دا سر پہلے دھڑ نالو جدا ہو جاوے حیران ہو کے نال والے ساتھی نو یار یہ کی گل ہے وہ آ کے چپ چپ بولی نہیں ہے اتلی فوج آئی پھر دی یہ لڑن والے وہ بھی ہے نال ساڈے جدو جنگ ختم ہو گئی 70 پکڑیا گیا 70 دھکڑیا گیا 70 رگڑیا گیا تے باقی چرڑیا گیا نکل گئے نامراد اللہ دے پاک باز بندیاں نو پیچھے بیٹھ کے سوچ آنے لگا اے یار اسی تے قتل تھوڑے کیتے ہیں سارے تے کر گئی اللہ دی فوج آ کے حزب اللہ الا ان حزب اللہ هم الغالبون اللہ کریم فرمانے ہاں ہاں وہ آپس گلا کرن لگے کہ قتل تے کیتا ہے مشرکانوں اس اتلی فوج نے ثواب بھی ہوئے لے جان گے اللہ فرمایا نہیں اصل فوج تے تسی ہو میری اس واسطے وہ چونکہ تہاڈی دعا دی وجہ تو آئے لہذا بھاویں میرے فوجی قتل کر گئے ثواب محمد دے فوجیاں نو عطا کرو نے ثابت کر دیتا کہ ہر نسخہ فیل ہو سکتا ہے کلے اللہ نو خالص سڈ مارنا کدے اے فیل نہیں ہویا کوئی سمجھ لگتی پئی ہے اللہ دے پاک پیغمبر نے بھی امت نو اسے تے تولیا تے رولیا ہے او لوگو مرد مر جاؤ او دو ربکم تضرعا وخفیا والحی لا الہ الا هو فادعوہ مخلصین لہ الدین
ہے نہیں. انہوں نے آخیا نا احمد سعید زندہ باد کے انہوں نے اتفاق نہیں تانوں نہیں نا تو نہیں. آخر دعوانا الحمدللہ رب العالمین.